پچھلے دناں توں سوشل میڈیا تے اک بڑے سوہنے جیہے منڈے دی فوٹو تے نال اک عرفان خان دا بڑا ڈائیلاگ چل رہیا کہ جدوں ساڈے ورگیاں دے دن آؤندے آ نا، اودوں سالی موت وچ آ وڑدی آ۔ اسی اج توں پہلاں بلال پاشا نوں نہیں جاندے سی، میں نہیں سی جاندا۔ اور حقیقت گل، اس گل دا پچھتاوا اور دکھ ہمیشہ رہوگا کہ اسی اس توں پہلاں اوہنوں کیوں نہیں سی جاندے۔ سانوں جاننا چاہیدا سی۔ اک عبدالحکیم چوں اٹھ کے، ضلع خانیوال چوں اٹھ کے، اک غریب گھر دا مزدور دا پتر، جیہدا پیو دیہاڑی کردا، اوہ پہلی اپنی مڈھلی تعلیم جیہڑی ہے، پہلے 5 سال مسجد دے وچ پڑھ کے اپنی قابلیت تے اوہ تھاندار بندا۔ اوہ اس توں وکھ فیر CSS کر کے وڈا افسر بندا، نیلی بتی، وڈی گڈی، سارا کجھ وڈا پروٹوکول لیندا۔ لیکن اوہ بندہ، اج میں تہانوں گل دساں، اس لیول توں اٹھے ہوئے بندے ماڑیاں گھراں چوں جیہڑے ہوندے نیں، اکثر اپنی اوقات بھل جاندے نیں، کیونکہ ساڈے پنجابی دے وچ سیانیاں نے کہیا کہ تھوڑی چ بہتا وڑ گیا۔ لیکن اس بندے نے ہر چیز مینٹین رکھی۔ اوہ اپنے پیو نال کھلو کے اپنی کامیابی توں بعد، افسر بنن توں بعد اپنا پہلا انٹرویو دیندا تے اوہدے وچ اوہ کہندا "مائی پراؤڈ فادر"، کہ اپنے مزدور پیو تے فخر کر رہیا اور اوہنوں نال کھڑا کے اپنے پیو نوں اپنا انٹرویو دے رہیا۔ میں گلاں بلال پاشا دیاں کیوں کر رہیا، اس پوائنٹ تے وی آپاں آؤندے آں کہ اک بندہ اس لیول تے پہنچ کے اپنے روٹس نال جڑیا ہویا، اپنے پچھوکڑ نال، اپنے بیک گراؤنڈ دے نال جڑیا ہویا۔ کہ میں اوہدی گل کیوں کر رہیا، کیونکہ ہن سرچ کرن توں بعد پتہ لگا کہ بندہ پنجاب، پنجابیت نوں وی پیار کردا سی۔ بندہ جس پوسٹ تے بیٹھا سی نا، ساڈے اج اعلیٰ افسران بالکل وی اس چیز ول دھیان نہیں دیندے، لیکن اوہ پنجاب، پنجابیت دی کتے نہ کتے گل وی کردا سی، اپنے اندر درد وی رکھدا سی، جتھوں مینوں لگدا کہ یار افسوس کہ مینوں اوہنوں جاننا چاہیدا سی اور مینوں ملنا چاہیدا سی۔ ٹھیک ہے کہ اک اوہدی پوسٹ سی کہ میں پنجابیاں دے ناں کردا پیا، اک نظم عاقب ستیانوی صاحب دی کہ چودھری میں اپنا پتر پڑھاونا اے، اوہنے ریکارڈ کر کے پائی ہوئی۔ بہت سوہنی، بڑی آؤٹ کلاس اوہنے بولی، ٹھیک آ۔ اس توں وکھ آ اک ویڈیو دے وچ۔ السلام علیکم، کی حال ہے جی؟ ٹھیک ٹھاک ہو؟ پتہ نہیں اج بیٹھیاں بیٹھیاں مینوں کیوں نہ اپنا پنجابی پنا اندروں میرے نا اڈ اڈ کے باہر آ رہیا سی، ایہدی کی وجہ سی۔ میں پچھلے دن تے اس طرح کر کے اپنی ماں بولی نال، اپنے روٹس نال پیار، فیر سوہنا سنکھا رج کے۔ دنیا تے رہنا کسے نے وی کوئی نہیں، دنیا اک چلدی سراں اے۔ ایتھے کوئی سرٹیفکیٹ نہیں لے کے آیا کہ اوہنے ساری زندگی یا اینڈ تک مرنا ای کونی، آب حیات پیتا، ساریاں جانا، سوہنیاں کوجھیاں سارے۔ لیکن کجھ گھاٹے، کجھ دکھ ایسے ہوندے نیں جیہڑے وقت توں پہلاں مل جاندے نیں، تے اوہ گھاٹے، اوہ دکھ جیہڑے وقت توں پہلاں مل جاندے نیں نا، اوہ کدی ساری زندگی پورے نہیں ہوندے۔ ہاں، مال دے، پیسے دے گھاٹے پورے ہو جاندے ہون گے، لیکن بلال پاشا ورگے جیاں دے گھاٹے ساری زندگی پورے نہیں ہوندے۔ جدوں ہن وسن دی رت آئی، ہن افسر بن گیا، اک تاں اپنی ماں نوں مس کردا سی۔ جدوں وسن دی رت آئی، اوہ کہندا جدوں دند سی اودوں چھولے نہیں لبھے، جدوں چھولے لبھے اودوں دند نہ رہے۔ کہ جدوں افسر بن گیا، پیو دی غریبی ٹٹ گئی، غریبی دی ہک پاڑ تی، پیو دا لک سدھا کرتا، ہن آپ قبریں جا وڑیا۔ تاں ایہو جیہے جیہڑے گھاٹے، ایہو جیہے جیہڑے دکھ آ نا، باقی موت تاں آؤنی آؤنی آ، دنیا فانی آ، لیکن ایہو جیہے گھاٹے دل تے پھٹ بن جاندے نیں انسانیت دے وچ وی۔ اج وی ٹویٹر تے بلال پاشا دا ٹرینڈ ہی چل رہیا۔ سدھو موسے والا قتل ہویا سی تے پوری دنیا روئی سی۔ اج بلال پاشا اپنی آئی نال مریا، بلکہ میں نہیں کہوں گا کہ اپنی آئی نال مریا، اوہنوں اس سماج نے، اس دنیا نے، اس محکمے نے، اس سرکار نے، اس نیلی بتی نے، اس وڈی گڈی نے ماریا۔ ایہہ سب اوہدے قاتل نیں، کیونکہ اس دنیا توں اکیا ہویا اوہ بندہ ڈپریشن چ گیا، اس دنیا توں تنگ آ کے، نوکری توں، اتار چڑھاؤ توں تنگ آ کے اوہ ڈپریشن چ گیا۔ تے ڈپریشن بہت وڈی بیماری ہے، تے اوہ سونے ورگے منڈے دی جان لے کے اوہنوں اوہ قبریں جا واڑیا۔ سو ویرو، گڈیاں، کوٹھیاں، سارا کجھ مل جاندا ہے، سب کجھ ہو جاندا ہے، نہ وی ملے تاں زندگی چلدی رہندی ہے، لیکن ڈپریشن، پریشانی اپنے آپ تے سوار نہ کریا کرو۔ باقی بلال پاشا واسطے سارے دعا کریا جے کہ اللہ پاک اس سوہنے منڈے نوں، اس چنگے ویر نوں جنت الفردوس چ اعلیٰ گھر کرے، غریق رحمت کرے، اوہدے باپ نوں، اوہدے والد نوں صبر دیوے رب۔